سوچ دی ندی بازی دی کیا غا مطلقاً حرام دی لکا تمیمہ حدیث ہے کہ علی نبی علیہ السلام منع کرو دی تمیمینا تمیمہ دا تم منع رہے تم منع دا مشکین دا آتی دوا چی دا دے واچو نو اک ٹک دے کار دے اوشا لکا بازی ملکونو کے کنجکا چی تور تارا چی دارنگی گٹا چی دیتا تمیمہ ہوئی اور حدیث کے من راضی عبداللہ بن مسعود شوری وا دائیں گے التمیمۃ الشرک حدیث کے راضی ولولا اغدمنا کہ خلق اچھی دم سو قسم دے یو اغدم دے کہ الفاظ شری نہیں دی زان نقل کو الفاظ کی پودا دا فلان پودا دا فلان نو دام من دی ذکر دے کہ پناہ دا پا الفاظ غیر مشروع ادا ناروا دی دائیں گے یو دم دے چاہے کہ غیر اللہ را مدد کیجی پوزا دا بیٹی کور پوزا دا فلان دام منہ جی سلورم قسم دے روکیا ہوئی دم پاک الفاظ ہوتے تو پیغمبر نے نخلی حدیث کے راجی بخاری نبی علیہ السلام کہ کل بیمار شنو آشے تا ایک ما دم واشو نما عورتیں نا غیر رستن نیو دے دم پا الفاظ مسنونو مشروعو نو دا قرآن و حدیث ثابت کی بل استرقا بعض خلق کوئی استرقا معنی طلب بنے کے دبلنے کے پما دم واچو طلب درو کے دا معنی غلط ہے کہیں کہیں استرقا پا کلام دا عرب کے اغدن دے پا الفاظ غیر مشروع نہا عن الاسترقا ہے نئے کرو نبی علیہ السلام دا آغی دم نے پا الفاظ مشروع ہوئی استرقا طلب دے سین نہ دے جسین تی طلب دے پار دی یو رو دے دے اور حدیث دا آکاشا ابن محسن کرا دی کیا ریاض ربا اللہ قیامت کے جنت تزنگی بلا حساب نتبوت شو دا وصول کی الذین لا يسترقون ولا يتطهرون وعلى ربهم يتوکلون دا اغا خلق دی چی لا يسترقون ناجاز دمونی نوکڑی ولا يتطهرون بدفالی نیونی ولی مارغ پاس اگر صرف اللہ کارمی نکی وعلى ربهم يتوکلون بعض خلقو دا استرقا غلط مانا کرده نا مانا دا کی چی دم نو چولے اگا پر نپوی پر حدیث باندے اور روکیا کو ثابت تا از بلیر آرے او گو را ہوتا از گولی آلن دا ٹولی ہو کرو تیرا ٹول نا رو آجی مالی گولی میشن دا ٹوس بانی تا پوس کو چی دنو کی استرقا اور دا تمیمی دوالا سفر دے شرن نغل چوئی جی تو خود را عالم نے میں تو آسے لکھی کیا سب بندی زی ملموم اور دارو جماعت کے زما تقریر نمائے سب پر فرق کوئی گی یہ تو خود را ملانے عجب دور دید امبری پادشاہی کے لدو و پنجو اماش اغدو تیم خلق کروان دے کنو پیلی دارنگی اغد سیزونا چاقا جائز بھی الو سی نشی ما شمان یا نا پو اغوری کے اور توا چھے دا حدیث دا عمر ابن عاص دے ما شوان تا بیچو تاویس پدے فن پدے مسئلہ کے ابن قیم زاد المعاد کے بہتر تفصیل کرے اور دے ٹولو فرق کرے ما تا رالو ویرہ حدبلی شور جوڑ کرے ما دی ملیان تو ہوئی کنا ویدہ تکونو کریحتونو دا آلہا ویدہ یحاصل ہوئی کنو دا جن لبو کل کے جنگ بھی مصیبت بھی ماتوی را منڈا کا ویزا یو حاصل ہی سوی دا جند بھی اکل کے الوائی بھی جند تو ہی را رسا اسے خن پین دی چندے کئی نو اس بلی رد میں زما تقاری رو کشتے زاد المحاد ہو گوری حدیث دا عمر ابن العاص ہو گوری اگر خدور غلط تے چل اگر ار کول غلط تے فرق نشو گوری دارنگی صوفیاء کرام پر خبر نہیں پوئی گی ویدہ دا کفر کلیمہ ہوگا حالانکہ دا غیر پر معنی دے نہیں پوئی گی دا کفر کلیمہ ہوگا